گھر کے اندر آئے اور حضرت ابو سلمہ رضی اللہ تعالیٰ عنہ وفات پا گئے اور انہاں دیاں اکھاں کھلیاں نے آسمان دی طرف اور آقا علیہ السلام گھر دے اندر آئے حضرت ابو سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دیاں اکھاں نو اپنے ہاتھ مبارک دے نال بند کیتا اور آپ نے فرمایا ان الروح اذا قبض تبعها البصر کہ اے جڑیاں اکھاں جڑیاں کھلیاں رہ جاندیاں نے موت دے وقت جدو روح قبض ہو جاتی ہے اکھاں کھلی ہوندیاں نے آپ نے فرمایا ان الروح اذا قبض تبعها البصر اے اکھاں جڑیاں نا اے روح دا پیچھا کر دیاں نا یعنی ہر انسان دی روح جڑی ہے نا وہ آسمان دی طرف چڑھ دی ہے اور اکھاں کھلیاں ہوندیاں نے پتھرا جاندیاں نے وہ دا پیچھا کر دیاں نے آقا علیہ السلام نے اے جدو الفاظ اپنی زبان اطہر دے اندروں بیان فرمائے اور انہاں دی اہل خانہ دے اندروں کسی دی چیخنے دی آواز آئی رونے دی آواز آئی آقا علیہ السلام نے فرمایا آپ نے فرمایا رونا نہیں چیخنا نہیں پیٹنا نہیں آپ نے فرمایا اس موقع تے کہ تواڈے گھر دے اندر میت ہے آپ نے فرمایا جیڑی بھی دعا کرو گے اور اس میت واسطے اور اپنے واسطے جیڑی بھی دعا کرو گے رب العالمین قبول فرمان